او جنت جدے وچ ہمیشہ جوانی او جنت جدے وچ ہمیشہ جوانی جدے وچ مچھلی دی پہلی مہمانی او جنت جدے وچ شراب طہوراں او جنت جدے وچ مٹھیاں کھجوراں وا سبحان اللہ او جنت جدے وچ جوانان حوراں حوراں کا دیاں نے تصویراں کٹیاں مصور کوئی کر سکدا ہی نہیں تصور نبی حال قدم نہ ہلاوے کوئی آئی میرے مصطفیٰ دی عظمت کوئی نبی حال قدم نہ ہلاوے میرا آقا پہلا بہشتان جاوے تو دربان جنت اے عرضاں سناوے میرے مولا منو حکم اے سنایا نہ کھولی جنہ چر محمد نہ آیا تساں آپ ہی فیصلہ کر لینا تساں آپ کاموں کی والے ہو تے اردا گرد تو آن والے ہو کتاب و سنت دے پروانے ہو تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آماندی او جتھے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی او جتھے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی تے جنوں ملے حضوری آقا دی او جنوں ملے حضوری آقا دی کی لوڑ اونوں غلاماں دی جنوں ملے حضوری آقا دی کی لوڑ اونوں غلاماں دی اے آمن حدیث میری دعوت آمن حدیث پیغمبر دی اے تینوں عظمت ملے سلاماں دی من پیغام مصطفیٰ من لا چل وے قبر دی وادی نو چل کاموں کی والو اردا گرد تو آن والے ہو کتاب و سنت دے پروانے ہو چل وے قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڑ دنیا دے غم شادی نو چھڑ دنیا دے غم شادی نو اے ہنیر سویرا اے میرے ویر مسافر سوچ ذرا اس جگتے ایک کوئی پھیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگتے ایک کوئی پھیرا ہے کیوں قرآن اعلان کردہ کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الجلال والإکرام نہیں رہنا کسے نے بڑی پیاری ترجمانی کر دینے فرمان دینے قبران دے ٹیر اچیرے نے قبران دے ٹیر اچیرے نے دس تھلے وس دے کیڑے نے قبران دے ٹیر اچیرے نے دس تھلے وس دے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے اے دو جگ دا بسیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگتے ایک کوئی پھیرائے اللہ اللہ اور صدقے جاواں بڑی پیاری ترجمانی کر دینے ایتھوں کلے ہو گئے جوڑے نہیں
ایتھے کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپیاں نے مکھ موڑے نی ایتھوں کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپیاں نے مکھ موڑے نی کئیاں ہتھی پتر ٹورے نی کئیاں ماپیاں نے مکھ موڑے نی کئیاں ہتھی پتر ٹورے نی اے اجڑے آندہ ویڑا آئے میرے ویر مسافر سوچ ذرا اس جگتے ہی کوئی پھیرا آئے بچے روندے اپنیاں ماواں نو ماواں دیاں ٹھنڈیاں چھاواں نو پتر روندے اپنیاں ماواں نو ماواں دیاں ٹھنڈیاں چھاواں نو اللہ اللہ نظام نہ میرے مالک دا کتے ماواں ترلے لے رہیا نے کتے بیٹے ماواں دی جدائی اندر پلک رہنے کتے بچے ترس رہنے کتے ماواں بلک رہیا نے پتر روندے نے کتے ماواں نو ماواں دیاں ٹھنڈیاں چھاواں نو اللہ اللہ نہیں رہنا محل منارے آنے نہیں رہنا محل منارے آنے او بندیا آ محل اے کوٹھیاں اے بنگلے اے کاروبار اے جناب بنگلے تے بل لگا اے صدا رہن والی چیز صدا رہن والی چیز نہیں ایک ویلا آن کلو من علیہا مٹی میں دبا کے چل دیے دعا نہ سلام مٹی میں دبا کے چل دیے اور کیا نہ سلام پتہ نہیں کیا ہو گیا ہے پل بھر میں زمانے کو اور کسی کے منہ سے نہ نکلا میرے بدل کے وقت کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت ان پہ مٹی نہ ڈالو یہ نہائے ہوئے ہیں انداز بدل گیا محبتاں بدل آندے نے ایتھوں ٹرن جنازے گبروਆਂ دے ایتھوں ٹرن جنازے گبروਆਂ دے گل پین لباس فقیراں دا ایتھوں ٹرن جنازے گھبروਆਂ دے گل پین لباس فقیراں دا پٹڑے تے لیراں جسم دیاں باقی رہ نشان شریراں دا اللہ اللہ تے فرماندے نے ایتھے رونا پوے شہزادیاں نوں ایتھے رونا پوے شہزادیاں نوں ایتھے مندا حال وزیراں دا تدبیراں دے چارے نہیں چل دے جدوں تیر بجے تقدیراں دا تے ککھ اڈن لکھاں پتیاں دے ہے پھر ہنیر سویرے دا اے آؤندی تے دس دی دنیا دی دولت آؤندی تے دس دی سب ناموں بن جاندی ہے کاں بنیرے دا جد کاوائی واسا کرنائی کی چائی محل او چیرے دا جد کاوائی واسا کرنائی کی چائی محل او چیرے دا تے مالک جا پیندے قبری نے مالک جا پیندے قبری نے در وجدائی وس دے ڈیرے دا
یہ محل تے ماڑیاں چھڑنے نیم سنجے محل تے ماڑیاں چھڑنے نیم چنڈے وچ اجاڑاں جا گڈنے نیم اور دودھ مکھنی پلیوں پلوانا دودھ مکھنی پلیوں پلوانا تک ملکانوں جب سک جانی اور جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے آج لاش نو ویکھ کے ڈرن لگی آج لاش نو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹڈیاں وراش ونگی سک جانی اور جیڑی مل مل مخمل ول تھک دی جیڑی مل مل مخمل ول تھک دی چاندی سونے نو لا کے پر سٹ دی اینو زیور دا ڈیزائن ہی پسند نہیں آوندا اینو کپڑیاں دا ساڑیاں دا ڈیزائن ہی کوئی نہیں پسند آوندا ہر ہفتے ہر مہینے ہر سال زیورات دے ڈیزائن بدلے جا رہے ہیں طرح طرح دے قیمتی لباس پائے جا رہے ہیں پر سونیا دن تے حالات سدا ایک جیسے نہیں رہندے حالات سدا ایک جیسے نہیں رہندے لکھاں کروڑاں چ کھیل دیاں گلیاں دے ککھاں وچ رلدیاں وی ویکھیا ہوئے گا تے گلیاں دے ککھاں نالوں ہولیاں عزتاں پاندیاں وی دنیا تے ویکھیا ہوئے گا اس واسطے حالات سدا ایک جیسے نہیں رہندے اج جنوں زیور دا ڈیزائن پسند کوئی نہیں ہوندا اللہ اللہ ہن حالات بدل گئے سردا سائیں تر گیا ہے کمائیاں کرن والا دنیا تے نہیں رہا اج حالے وے کل جی دے کپڑے اترے غریب پاندے سن اج او بیچاری لوکاں دے پھٹے پرانے کپڑے وان تے مجبور کر دیتی گئی ہے حالات نے اس نہج تے لیا پہنچایا ہے اور جیڑی مل مل مخمل ول تھک دی سونے چاندی نو لا کے پراں سٹ دی اج لیراں حال فقیراں دے روندی دیاں اکھاں چوں ہنج سک جانی اور جڑے بچیاں نو لاڈ کراوندا رہو سونے کپڑے لے لے پواندا رہو اج بازاراں وچ او روندے نہیں اج بازاراں وچ او روندے نہیں دہی سک جانی آس مک جانی سمسام نہ موت وسار بہی ویکھی لوڑا نہ تتیا مار بہی بس آ گئی آ گئی ویچی جندڑی مک جانی زندگی ویندیاں ویندیاں زندگی دیاں بندیاں جہان اتے کرینا گمان ہوئے بندیاں جہان اتے کرینا گمان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان بندے آ جہان اتے کرینا گمان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے دنیا دے لاریاں چ کیوں مغرور ہوئے دنیا دے لاریاں چ کیوں مغرور ہوئے
اوے بندہ ہو کے رب داتے رب کولوں دور ہوئے اور دنیا جن نے سب کو جاتا کیتا ہی کملیا اپنے اس رب نو اونجی پلا بیٹھا دنیا دے لاریاں چ کیوں مغرور ہوئے اور بندہ ہو کے رب دا تو رب کولوں دور ہوئے اور سوچ ہون ایتھے اپنا نفع نقصان ہوئے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے فرما دے نے بڑے بڑے راجیانوں موت نے نہیں چھوڑیا بڑے بڑے راجیانوں موت نے نہیں چھوڑیا جدے اتے دل آیا اوہ پھل توڑیا تے ہرے برے باغ کئی ہرے برے باغ کئی ہو گیا ویران ہوئے ہرے برے باغ کئی ہو گیا ویران ہوئے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے میاں جوڑ پاوے لاکھ تے کروڑ جوڑ میاں جوڑ پاوے لاکھ تے کروڑ تیرے کھان والے ہور تینوں قبر وچ پان گے تیرے بہن تے پھرا آئی میری تیری زندگی ہائے ہائے تیرے بہن تے پرا بہ کے کرنگے سلام تیرے بہن تے پرا بہ کے کرنگے سلام تیری بیوی دا نکاح کدرے ہور دے پڑان اور جدو حقیقت وے بے دل آندہ نبی ولی اور عالم فاصل نبی ولی اور عالم فاصل اور گزرے نی چنگ چنگے نبی ولی اور عالم فاضل گزرے نی چنگ چنگے موت آئی سب چھوڑ علاقے جا قبری کی تینی دے چار دہاڑے کوئل واسا او بندیا چار دہاڑے کوئل واسا آخر اے تو جانا کر کچھ فکر تو قبر قیامت جتھے نت ٹھکانا نسیاں بچیاں موت نہ چھوڑے نسیاں بچیاں موت نہ چھوڑے تے جتھے ہو وہ گھیرے پاویں برج بناؤ محکم قلعے یا کوٹ اچیرے سی غیر تھی نہ منگی کھڑے پہ کے منگیا کر تو آکھیا سی غیر تھی نہ منگی پر میں تو منگدا نہ سنگی تے سونیا ہونا آ گیا ہن مینوں اپنے ہی فضلوں عطا کر دے
میری ہر ایک معاف خطا کر دے میرے ہتھاں نو خالی موڑی نہ میرے دل دی آس نو توڑی نہ جدو بندہ کھیڑے پہ جائے تیرا بے پیارے انداز نہ صاحب دل آندا اللہ اکبر اللہ اکبر اللہ دیاں وڈیائیاں اللہ اکبر اللہ اکبر تے جگ وچ تما پائیاں اشہد اللہ الہ دے مانے اور الہ نہیں کوئی اشہد ان محمد مانے پر حق رسول خدائی حیا علی الصلاۃ دے مانے اور طرف نمازاں آؤ حیا علی الفلاح دے مانے تے پڑھو خلاصی پاؤ الصلاۃ خیر من النوم دے مانے نماز ہے نیند تھی چنگی اور لینو پاریا ستا روے پھر قسمت تیری مندی اللہ مدت گزریا سکھ دیا نو اللہ مدت گزریا سکھ دیا نو جوگی سانگ بنان نو جی کردا تیرے گھر دے دوالے نس نس کے تیرے گھر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کردا اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سار ویکھاں تے جتھے ایک نماز دی لاکھ بندی جتھے ایک نماز دی لاکھ بندی اوتھے عمراں ننگان نو جی کردا اللہ صفا مروا تیرے شاعر نے انہاں دعاں وچ منگے آئے شاعر نے اما حاجرہ وانگوں بے صبری نال پھیریاں پان نو جی کردا کعبۃ اللہ بنایا جناب خلیل اللہ علیہ شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی نظارے تے بیتی اشارے تے بیتی پیغمبر دے سونے دوارے تے بیتی اور نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی اور لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی سفر حضر آجو مزاراں دے ساتھی قسمت دی گل ہے نا قسمت ماندے نے پیروں ننگے تے پیٹوں پکھے میرے پیغمبر دے صحابہ پیروں ننگے تے پیٹوں پکھے تن دوالے لیرا
او نال نبی دے نس دے جاون کارن جنگ شریرا بھوک لگے تے پتر درختاں بھوک لگے تے پتر درختاں او توڑ شتابی کھاندے پر جس دم سونے دا چہرہ وندے پھر فاقے یاد نہ رہندے تو اے باپ میرا میں واتی تیری اب باتیں آنا سن لے تو اے باپ میرا میں واتی تیری تے اس گل اندر کوئی شک نہیں اے بستر پاک رسول والا اتے بیٹھنے دا تیرا حق نہیں تے کرے لات منات دی تو پوجا تے کیوں من دا ذات بر حق نہیں تیرے جیانو نجس قرآن آکھے اس گل اندر ذرا شک نہیں ابو سفیان آیا تے ناکام ہی واپس لوٹ گیا ہن چن چڑھیا جگ لو ہوئی مکے چن چڑھیا جگ لو ہوئی تے سونا کفر دی رات میدان آیا راہ پلیا جاندیا راہ پلیا جاندیا تے گلی باغ بہشت دکھان آیا غوطے کھان بہرے ظلمات اندر غوطے کھان بہرے ظلمات اندر ہاتھ پھاڑ سونا بنے لان آیا اے فرماتے نے مینو دیو مبارکہ آن لوگو مینو دیو مبارکہ آن لوگو تے میرے ستے لیخ جگان آیا پتہ ہی نہیں بیوی سو جو خامد نو رکھے راضی بیوی سو جو خامد نو رکھے راضی نے اس دے سب اشاریاں کلی خامندی نو او محل سمجھے کلی خامندی نو او محل سمجھے تے ویکھے ناؤ کسے دے چباریاں ماں ٹردیا تینوں مت دینی ماں ٹردیا تینوں مت دینی نیتیے میری اس گل دا خیال رکھی جتھے خامن تیرا اپنے پیر رکھے
تیے اوتھے تو سر دے وال رکھی میری بیٹی شکر رب دا کری ہر حال اندر شکر رب دا کری ہر حال اندر نالے اپنا آپ سنبھال رکھی جیڑی چال شعیب دی چلی جیڑی چال شعیب دی چلی تیے اوہ زمین تے چال رکھی پیسن قبرانو لوکی پوج دے پیسن قبرانو نالے حجرانو نالے شجرانو لوکی پوج دے پیسن قبرانو نالے حجرانو نالے شجرانو اینا در در دے پجاریانو ایک در تے سونا چکانا اینا در در دے پجاریانو ایک در تے سونا چکانا کائنات دا بن کے امام آیا ارکان میرے مصطفیٰ جدے حسن دی جاگتے تم پہ گئی اور نبیان دا سلطان آیا جدے حسن دی جاگ وچ تم پہ گئی اور نبیان دا سلطان آیا جدے لباں دے اوتے رب بولدا ہے سبحان اللہ جدے لباں دے اوتے رب بولدا ہے سونا رحمت دا موتی رولدا ہے جدے لباں دے اوتے رب بولدا ہے سونا رحمت دا موتی رولدا ہے او دا بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا کائنات دا بن کے امام آیا میرے تے تواڈے پیغمبر جناب محمد بھی رب نہیں رحم کردا جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے اوتھے کدی نہیں رب بھی رحم کردا جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے تے او چگا کدی خیری وسے نہیں تے جتھے خلق اخلاق دی ٹوٹ ہووے تے اس واز وچ کدی نہیں اثر ہوندا اس واز وچ کدی نہیں اثر ہوندا تے گل گل دے نال جتھے چوٹ ہووے اتوں برکتاں رب اٹھا لیندا اتوں برکتاں رب اٹھا لیندا تے جتھے وچ پراواں دے پھوٹ ہووے جوانی توبہ کردن شیوا ہے پیغمبری در جوانی توبہ کردن شیوا ہے
پیغمبری وقت پیری گرگ ظالم می شود پرہیزگار فرمایا او مہربانی تم اہل زمین پر کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر علم پڑھیا اشراف نہیں ہوندے علم سارے واسطے فائدہ مند نہیں علم پڑھیا اشراف نہیں ہوندے جڑے ہون اصل کمینے تے پتل کدی بھی سونا نہیں بندا واہ بابا بلے شاہ کمال کر چلی بلے شاہ نو بھی منیا تے بھابیاں نہیں منیا علم پڑھیا اشراف نہیں بزرگ لوکاں دے نے تے منن واسطے اسی رکھے علم پڑھیا اشراف نہیں ہوندے جڑے ہون اصل کمینے شومتی کدی صدقہ نہیں ہوندا پاویں ہون لکھ خزینے تے پتل کدی بھی سونا نہیں بندے پاویں جڑیے لال نگینے تے باج توحیدوں بلیا جنت نہیں ملنی آج توحیدوں بلیا جنت نہیں ملنی پاویں مریے وچ مدینے اس دن دو دیوے آسمانی بل دے تے کر کر چانن لاون ہر بندہ جت وال جاوے او نال برابر جاون عابد زاہد فاسق فاجر عابد زاہد فاسق فاجر تے نافرمانی والے سب سرکاری لنگر کھاون رب پالنہارا بالے ذاتا عملہ باجو جے کر ذاتا عملہ باجو جے کر او وعد کٹ رزق پہنچاندا اور رب العالم کی میں صداندا پھر رازق کیا نہ جاندا حضرت موسیٰ بکریاں چارے عالی شان حضوروں وچ دربار الہی جسنوں کرسی ملسی نوروں ابراہیم تجارت کر دے ابراہیم تجارت کر دے تے عیسیٰ کپڑے توبے درزیاں کارن ادریس پیغمبر او دائم روزہ ہووے حضرت ادریس علیہ السلام درزیاں دا کم کپڑے سیون دا کم کرتے سن اے تواڈے ساڈے دور والیاں الیکٹرانک مشیناں دا تے دور ہی نہیں اللہ ذوالجلال ولی کرام دے پیارے نبی جناب ادریس علیہ السلام سوئی نال ہاتھ نال
الیکٹرانک مشیناں تے بہت پرانی گل نہیں، وہ میرا خیال 50 سال پہلا زیادہ تو زیادہ آئیاں ہون گیا۔ اللہ دے نبی ہاتھ نال ہی کپڑے سیوندے نے، بلکہ نبی دی خوبی ایوے ہر ٹانکے تے سبحان اللہ پڑھدے نے۔ اسی تے قرآن دی ہر ایت تے سبحان اللہ پڑھن تو بخل کرنے ہیں نا، تے نبی کپڑے سیوندے ہر ٹانکے تے سبحان اللہ پڑھتے نے۔ فرماندے نے ابراہیم تجارت کر دے عیسیٰ کپڑے دھووے، درزیاں کارن ادریس پیغمبر او دائم روزہ ہووے، نو پیغمبر عالی مرسل، نو پیغمبر عالی مرسل تے کام کرے ترخانہ، کشتی جناب نو نے آپ ہی بنائی ہے نا، کیوں جی کشتی آپ ہی بنائیے، رہنمائی جبریل کرن ڈے نے، حضرت آپ پھٹا ایتھے لانا دے، آپ کل ایتھے لا دیو، اے قابلہ ایتھے لا دیو، جبریل دس دے گیا نے تے جناب نو کشتی بنا دے گیا نے، نو پیغمبر عالی مرسل او کام کرے ترخانہ، تے لوہا کڑے داؤد پیغمبر، سبحان اللہ، لوہا کڑے داؤد پیغمبر ہوندے لوہے دیاں پٹھیاں لگ گئیاں نے، لوہا پگھلایا جاندا ہے، او دے واسطے جدید مشینری آ گئی، انہوں استعمال کیتا جاندا ہے۔ حضرت داؤد علیہ السلام نو رب العالمین نے اے معجزہ عطا فرمایا، کڈا بھاری تے کڈا مضبوط لویا کیوں نہ ہوئے، کڈا بھاری مضبوط گاڈری کیوں نہ ہوئے، جویں اسی موم بتی، کیوں جی موم بتی دے سانچے بنا لینے او دے اندر موم بتی نو جویں چاہنے ڈال لینے، حضرت داؤد علیہ السلام نو رب العالمین جزا عطا فرمایا، پاویں کڈا مضبوط گاڈرے اونوں دوواں ہتھاں نہ پھڑ کے جویں چاندے تروڑ لیندے، جویں چاندے مروڑ لیندے، جویں اسی موم بتی نو اپنی مرضی نال جویں دا چاہیے بنا لینے، ایویں جناب داؤد علیہ السلام لوہے نو جویں چاندے بنا لیندے تے استعمال کر لیندے۔ اے صنعت تے اے کاراگری جناب داؤد علیہ السلام دیے، نو پیغمبر عالی مرسل تے کام کرے ترخانہ، لوہا کڑے داؤد پیغمبر خاص حبیب ربانہ۔ اور میں کہا کرنا کہ اگر کوئی ساڈے ورگا سوچی پی جائے، بچاریاں دی گل ہو گئی ہے، لوہاراں دی آ گئی ہے، ترخاناں دی آ گئی ہے، دھوبیاں دی آ گئی ہے، درزیاں دی آ گئی، تے آ گنڈے بیجن والے ساڈے ورگی قوم کدھر گئی؟ انہاں دی کوئی ویلیو وٹک نہیں۔ فرمایا تسی بھی دل نہ چھوٹا کریا جے، حضرت آدم سب کم کر دے، حضرت گل تے بابا دی تو ہی شروع ہوئی ہے نا، ابتدا تے اتھوں ہی ہے نا، حضرت آدم سب کم کر دے تے جس دی حاجت ہوئی، شیش پیغمبر کپڑا بن دے، اے رب دی مرضی ہوئی۔ سبحانہ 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 سبحان تو دیان تو، سبحان تو حنان تو، سبحان تو منان تو، سبحانہ سبحانہ
سبحان تیریاں قدرتاں سبحان تیریاں قدرتاں اے ہر کم میں اندر ندرتاں کون تھی بنائے فلک تو جن انس سرجے ملک تو اور کئی ہزاراں رنگ بو سبحانہ سبحانہ سبحان شانہ تیریاں گناہ معاف کران دا بل سکھو سبحان شانہ تیریاں کتے کاٹے سیو پیریاں کنے تے نال کنڈیریاں خربوز آدیاں ٹیریاں ہدفانے کدرے لال سو سبحانہ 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 اور کتے مورا پہلا پائیاں کتے مورا پہلا پائیاں کتے بلبلاں چہکائیاں کوئلاں کو کاراں لائیاں سب تینوں ہی گاون سائیاں کتے کوکی آنکھیں ہو بہو سبحانہ سبحانہ اور کتے کنک چھولے کھاننو ہونتے غریباں دی پہنچی چو دال بھی چلی گئی ہے خیر اگے آنے سن دال روٹی چل جاندی ہونتے دال تو بھی بچارے گیا نے کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو انگور من پر جاننو ریشم کا باہن ڈاننو کس کس تو ہواں سرخرو سبحانہ سبحانہ کتے میرے صدقے پاک پیغمبر علیہ السلام نے بل کیسے دسے اور شاعر نے اپنا تخیل تے اپنا ذہن اپنا انداز کس طرح بیان کیتا کالی مکدی مکا دیتی ہے کتے مجھاں گاواں کر دیاں سبحان کتے مجھاں گاواں کر دیاں دودھاں دے بانڈے بھر دیاں کتے مجھاں گاہوں تے دودھ 70 روپے کلو ہو گیا خیر رمضان آ گیا تے کرم والے جی کرے تے 80 روپے کر دے رمضان دیاں برکات تو سارے نوں فائدہ اٹھانا چاہیے نا اس باقی مذاہب جننے نے کرسمس ڈے آندا وہ چیزاں سستیاں کرتے ہیں ساڈے عید آندی ہے کرم والے اگ لا چھڑتے ہیں اور صدقے جاواں کتے مجھاں گاواں کر دیاں دودھاں دے بھانڈے بھر دیاں وچ 12 ہرنیاں چردیاں کئی جمدیاں کئی مردیاں کئی جمدیاں کئی مردیاں اور کئی ہزاراں ڈنگر سو بسو سبحانہ سبحانہ اور کتے سب تھی بہتر آدمی لقد خلقنا الانسان فی احسن تقویم کتے سب تھی بہتر آدمی کل خلق کرتی خادمی کسے کو لوے کسے جو لوے بچیا تو کھو کے جو لوے اور تیرے اگے سکدائی کون کو سبحانہ سبحانہ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا